آیا تن من دن دی رہی خبر نہ کوئی ایسا تیر عشق چلایا۔ اللہ اکبر، حضور دا دل وچ پیار پیدا ہو گیا، بچے دے دل وچ پیار پیدا ہو گیا۔ اسی بچے نو معمولی سمجھنے ہاں، او دے کام نو معمولی سمجھنے ہاں، او دے انداز نو معمولی سمجھنے ہاں، بچے دی حرکت نو معمولی سمجھنے ہاں۔ ہن بچے نے روزانہ کی کرنا ہے؟ کروں دال آنا ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی چوکھٹ تے آ کے کھلو جانا ہے تے حضور دیاں گلاں سننیاں تے کار ٹر جانا ہے۔ کچھ دن گزرے، بچے دی موت دا ویلا آ گیا، بچہ بیمار ہو گیا۔ اللہ اکبر، آخری ساواں چلن لگیاں، باپ نے پتر دے سر تے ہاتھ رکھیا۔ جو دی باپ کہندا ہے بیٹا دس تیری آخری خواہش کی ہے؟ عرض کیتی ابا جی جے من لو تے میری آخری خواہش ہے وے میرے سونے مدنی محمد نو لے آؤ۔ عاشق نو مال خزانے تے تحت حکومت او شاہی، انج لگ دے جویں چوراں گل پائی۔ ہاں سبحان اللہ، جڑا حضور دا سچا عاشق ہوئے نا، او دے آخری ساہ بھی چل دے ہون تے دا یہ دل کردا سونا نظریہ آ جائے۔ ہاں جی سونا نظر، مردیاں بھی کملی والے جنوں کملی والے دی زیارت ہو جائے میں نا او دے جنتی ہون دی مہر لگ گئی ہے۔ اونچی آکھو دعا کرو جدوں مریے سرکار دی زیارت بھی ہوئے، سونے دا کلمہ بھی نصیب ہو جائے۔ جی جی اللہ حکم، میرے آقا تشریف لے آئے۔ کریم آقا علیہ الصلوۃ والسلام نے بچے دے سر تے ہاتھ رکھ چھڑیا، ہاتھ رکھ کے فرمایا بیٹا تیرا کی حال ہے؟ عرض کیتی آقا جی آخری ٹائم جاری ہے، موت دی کشمکش دے اندر ہاں۔ میرے آقا نے فرمایا بیٹا پھر کلمہ پڑھ لے۔ عرض کیتی آقا جی دل نے تے پہلے ہی پڑھ لیا، زبان نال ہن پڑھنا لا الہ یا محمد سرور، ایس کلمے دے راز نیارے نے، ایس ڈب دے بیڑے تارے نے، سانو دسیا بوکنے والے نے، پڑھو لا الہ۔ بچے کلمہ پڑھ لیا، وہ تو روح پرواز دا ٹائم ہے۔ میرے حضور نے فرمایا تیرے کیڑی کفیت؟ عرض کیتی یا رسول اللہ میں اللہ تو ڈرنا میاں، بچہ ہو کے پیا گل کردا، میں اللہ تو ڈرنا میاں کہ ساری زندگی یہودی دے اندر گزری ہے، لیکن وہ دی رحمت امید بھی رکھنا کہ کملی والے دا غلام بن کے جا رہا ہوں۔ میرے نبی نے ارشاد فرمایا جدی اے حالت ہوئے کہ او خوف و امید دے درمیان ہوئے، اللہ انہوں بخشش عطا فرماندا ہے۔ اللہ انہوں کی عطا فرماندا ہے جیدے دل وچ خوف تے امید دو کٹھیاں چیزاں ہو جان، رب دی رحمت دی امید اور اللہ دا خوف کٹھا ہو جائے، اللہ انہوں مغفرت عطا فرماندا ہے۔ اللہ اکبر، جدو بچہ فوت ہو گیا میرے کریم آقا نے ارشاد فرمایا اے یہودی اے بچہ آج تو بعد ساڈا غلام ہے، اے فوت ہو گیا، دے کفن دفن دا انتظام بھی کملی والا کرے گا، اے دا جنازہ بھی کملی والا پڑھائے گا، اینو قبر چ بھی کملی والا رکھائے گا۔ بعد مرن دے او قبر میری تے جے تو پاویں او پھیرا، اڈیاں اٹھ کے مل سن تینوں تے کر سن مجرا او تیرا۔ واہ گجرو تواڈے نام دی سبحان اللہ۔ اے میاں صاحب گجر ہوئے نے، ہیں جی گجر مرد ہوئے نے تے عشق دی ایڈی ایڈی گل میاں صاحب کر گئے نا تے این دی گل اج تے نویں نویں ڈاکٹر بھی نہیں کر سکتے، ہیں جی تے اے سارا سہرا جڑا نا میاں صاحب بڑا سارا گجراں نوں ہے، محبت آکھو سبحان اللہ۔ اے دیکھو حضور دا پیار کی ہے، بچے دی اسی حرکت نوں معمولی سمجھنے ہاں، لیکن اس بچے آخری ٹائم چ ایک التجا کیتی ہے میں سرکار نوں ملنا ہے۔ اج کوئی بڑا بندہ ہونا ہے، بچے دی کیڑی گل ہوئی جی؟ سرکار تشریف لائے نے، ہیں جی سرکار تشریف، پھر جدو جنازے دی گل آئی سرکار نے فرمایا تیرے ذمے نہیں، اے دی قبر دا وارث بھی کملی والا ہے، دے اشر دا وارث بھی، اے دے قبر دا وارث بھی کملی والا ہے، دے اشر دا وارث بھی
दुआ करो असी भी मरीए ते हुजूर दी गुलामी विच मरीए। साडे कबर दा वारस भी कमली वाला होवे ते साडे अशर दा वारस भी जदों कबर ते रख के साडे रिश्तेदार वापस आवन ते एवें रूह जे कम्मे ना ते उधरों सानू